کارنامہ کہ انسان دنیا چ انسان دی پوجا کر رہا، کوئی پیر نو متھا ٹیک رہا سی، کوئی مولوی کو جنت منگتا سی، کوئی بادشاہ تو ڈردا سی، کوئی سرداراں دے دروازے جا کے مانگ سی۔ انسان دنیا چ انسان دا پجاری سی، نہ کسو نہ بوز مندو زہر دا، کوئی ایڈی حیثیت نہیں سی، نہ ہون دے برابر سی، تھلے ڈگا سی۔ سچ بتے کسرا و کیسر رہ نش بند ہا در دستو پاؤ گرد نش۔ کیسر اور کسرا جڑے ڈکٹیٹر بادشاہ سی روم دے اور ایران دے، انہاں دی شوکت اور جلال جڑا اور ڈاکہ مار رہی سے رستیاں جنہاں غریباں نے کچل کے رکھیا تسی انسان دے۔ اور بلکہ آ جڑا حدیث پاک تو ہوندا گٹیاں تو تھلے کپڑا ہوئے تے بہت احتیاط حضور نے کیتی نا، ورنہ گٹیاں تو کپڑے دا تانوں پتہ کون لوگ سی؟ 40 گز پیچھے ہوندا سی انہاں دا جبہ جنوں لوگ غلاماں دی طرح اٹھا کے چلدے سی، وزیر اٹھاوندے سی، بڑے بڑے حکمران اٹھاوندے سی کہ شان شاہ بادشاہ دا بادشاہ دے لباس میں اٹھا کے ترو۔ تاد حضور نے فرمایا متکبر اور ظالمو، انسان ہو کے ایڈا لمبا کپڑا چک کے بندے دوسرے چکن، ہاں انساناں دی حیثیت ہی کوئی نہیں تھی۔ فرمایا کسرا اور کیسر جڑے ہیں انہاں دا روب و راہ ڈاکو بن کے راہ چ بیٹھا سی، خلق خدا دی حیثیت ہی کوئی نہیں سی۔ انہاں دے بند آ در دستو پاؤ گردن، ہتھاں چ پیراں گردناں بیڑیاں پیاں، بالکل انہاں نوں کچلیا ہویا سی۔ کاہنوں پاپا سلطان و امیر، پھر میں آ گیا، کوئی کاہن ہے مولوی، کوئی پاپا ہے پوپ روم، کوئی بادشاہ اور امیر ہے، باہر یک نصیر صد نصیر۔ شکار بیچارہ ایک سی انسان، شکاری بہت سارے سی، آپ اپنی بوٹیاں نوچڑی نا، مولوی اپنا خراج منگتا سی، بھائی سانو نظرانے دیا کرو، بادشاہ جڑے سی اپنا آدھے سی ٹیکس دیو، ایک کماؤ ہی جوگا سی، غریب کچھ نہیں، نہ کسان دے پلے کچھ رہ جاتا سی، نہ عام کاروبار ٹیکساں دی سب چلا جاتا، تسی ہن پوسی رہ جاتے، آٹا تک نہیں لبدا، کتاراں لگے مارا کھاندے، صاحب اورنگو ہم پیرے کنشت بعد بر کشتے خراب ہے۔ انہیں ہن درود پڑھنا ہے، جے سمجھ آ گئی درود کیوں نہ پڑھیے، جنیاں نہیں کہنا تو آ کے ساری جان چھڑائی، توڑ دتیاں بیڑیاں۔ کون ہے انسانوں کو اپنا غلام بناؤن والا؟ صاحب اورنگو ہم پیرے کنشت، کتے کوئی تختے بیٹھا ہے، کوئی گرجے چ پیر بن کے بیٹھا ہے، بعد بر کشتے خراب ہے اون بشت، اور ہر ایک نے مختلف رنگاں تے اپنے ٹیکس لائے۔ اس غریب دا کھیت اجڑیا پیا ہے، انہاں دے ٹیکس نہیں مکدے، یہ حکومت دا ٹیکس ہے، یہ پیراں دا نظرانہ ہے۔ ایس دنیا تسی ویکھو کہ ہن بھی گدیاں دے مالک ہے، کوٹھیاں چ رہ کاراں تے آوندے، اور مرید بیچارہ دیہڑی کما کے آوندا، نال پیسے کٹھے کرنے بوریاں تسی دیکھ لو گے، جتھے کوئی پیر آوے جا کے مزدور 10 روپیے دیندا تو اس بوری چ پی جاندے، شرم نہیں آوندی ایڈیاں بچیاں بیٹھیاں، اس غریب دے پلے کوئی نہیں۔ میں کروڑا لئی پھردا کولوں دیاں، میں لے آ مرید پت لاکھ روپیے نہ بیٹی نے 10 ہی ملتے جیب پال ہے، ڈاکو کٹھے ہوئے۔ فرمایا اس غریب بیچارے دی کھیتی ویران، اور انہیں اتنے ٹیکس اپنے لائے۔ در کلیسا اس کفے رضوان فروش بحرین سید ازبوں دامے بدل، تے گرجیاں دے اندر پادری بشپ جنت ویچ رہے۔ اے تاریخی حقیقت ہے جنہوں نے انگلستان دی تاریخ دار عیسائیاں پتہ ہے، ایسا دور آیا کہ پوپ آف روم جڑا اس گل دا مدعی ہے کہ عیسیٰ علیہ السلام دا نائب دنیا تے میں، جب عیسیٰ علیہ السلام گیا اپنی جگہ شمون پطرس نو خلیفہ بنا کے گیا، 2 کنجیاں دے گیا، بیا جنت دی ہوتا دوزخ دی، ہن بھی کنجیاں دے کول ہے کہ جنت اور دوزخ دی 2 کنجیاں دتیاں، جنوں میں بخشنا بخشا جاندا، اور جنوں میں جہنمی کہہ دینا رب نہیں انہوں بخش سکتا۔ اور یہ معاملہ اتوں تک بدیا، ایسے پو بھی آئے جنہوں نے بدماشیاں غرق ہو کے دولت بہت آئے، بادشاہ تک پرنا انہوں نے ڈھالا، جناح کرن لگ پے، شراباں پین لگ پے۔ ایک پوپ نے پچھلے پوپ دی آمدنی بھی اڑاتی،